ارحمہما رب ارحمہما۔ اللہ انہاں اوکھیاں دنیں چ سانو سانبھیا، انہاں مشکل حالات ساڈیاں پرورشاں کیتیاں نے۔ اللہ غربت دے مارے سن، آپ اپنے منہ دے لقمے کڈ کے سانو کھلائے نے۔ عید والے دن بھی آپ پھٹے پرانے کپڑے پا کے تے اپنے بچیاں نو اچھی تو اچھی پوشاک پہنا دے رہے نے۔ ربا ہن تیرے کول چلے گیا نے تے اسی عرض کرنے رب ارحمہما کما ربیانی صغیرا۔ جناب سلیمان علیہ السلام فرماندے نے اوزعنی ان اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی وان اعمل صالحا ترضاه وادخلنی برحمتک فی عبادک الصالحین۔